ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੇ ਪੱਗ ਬੱਧੀ ਹੁੰਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੁੰਦੀ ਅਸੀਂ ਤਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਹੋ ਨਾ पग मेकू बधाई है मर्जी तुरी चल सी बे अख्तियार पग नहीं बाख्तियार पग अल्लाह सही का लख एहसान है कि अपनी ही वक्त जिंदगी दी साह दी डोरी उस हवाले नाल चलदी पई है कि जिदे विच रसूलुल्लाह दी मुहब्बत शामिल है। बैठे गानी बता बेट मीर हजार खान दी धरती ते उस शाक दा ए जमे गफीर चुनीदा चुनीदा सजन अल्लाह सच्चा इन सारे सजन को हजूर नबी करीम दी जियारत नसीब फरमा। आमीन। आखो चा घाटे अल्लाह सौदा पाए। बुजुर्गा ने फरीदी ताज मेरे सिर ते रखे ते ए जेड़ी हालत चे मेको कबूल है लेकिन तुहाड़ी खामोशी कबूल मेको काय नहीं। सारी रात मैं को बिलाई रख दें मैं बैठा रहना ही मैं बैठा रहना जे मैं माई पे कह दी तां वे बैठा वारी वारी सारे मलूदी नाथ खां मौलवी मेको ये मखड़ लेंदे ते बेन के जेड़ी बोनवी है आप खानन जिमें अम्मा कित बैठती है ना कुन्नी माशाल्लाह और पुजे दी ही बैठी दे दुआ ही करें दी बैठी सड़दी नहीं मां नहीं सड़दी क्योंकि रिश्ता ऐसा है तो मुस्कुराना भी इबादत है क्योंकि नबी सही दा तरीका है कि मुस्कुराना इबादत है क्योंकि नबी पाक दी महफिल है। मैं अपने भिरावां दा बड़ा मशहूर हाँ कल्लू बरादरी दा कारी जनाब मेरे प्यारे कारी बशीर अमर साहब दा जनाब आशिक हुसैन साजे साहब दा भाई बेदार फरीदी साहब दा जिन्हें एक बारी मेरी जिंदगी च वल मौका दिता कि शफकत रसूल आ हजूर दा कमी बन के आ साडे साईं दा जिक्र सुना जिन्हें विच होवे ना करंट तो मैं अर्थ लेंदा खड़ा जेदा करंट ना होवे वल अल्लाह दी मर्जी मैं कुछ नहीं आख सकता जी क्योंकि मैं क्योंकि हजूर दी नौकरी करनी है ते मेरा साईं एडा लजपाल है एडा लजपाल है असा भावे जेडे गंदे करतूत कीते बाहरों साडा सोहना है अंदरों साडा जेड़ा हाल है लेकिन मदीने दे ताजदार ने अल्लाह कोलो साडा टुकुर पानी बंद नहीं होवे दिता जेडे तुसा सुभान अल्लाह दे बैठे ते मोहल्ले दा मुंह है। मैं सारे सजना दा बड़ा मशहूर हाँ जेडी तंजीम नाल ही ताल्लुक रखे दे हो सारिया तंजीमा हजूर दिया ने अल्लाह सच्चा मेजबाना दी काविश नौकरी कबूल फरमावे जेडे पढ़ गए मेरे सही अल्लाह सारे दी नौकरी कबूल फरमावे। मेरे हाजी अला बुराना साहब सदारती खुतबा देने पे हौले हौले मौल ही ना बना जाए मत सावारा माल गिना बंदे बोलेंदे बोलेंदे तकड़े हो गए माशाल्लाह है अच्छी गल है जेड़ा नबी सही दे नाम दे बोले उनका मुंह चुमोनी स्वभाव थी दे अगर तुस आज नबी सही दे नाम दे बोलो छा ते फर्क नहीं पंदा जी जिवें तुस बोलेंदे असो कारी बशीर साहब नूं दूजा डी है पता है कि सारे नाल क्या पोजीशन है संडी दा कितना पढ़ दू रात दा कितना पढ़ दू सफर कितना कर दू सुमदे कितने हैं लेकिन मेरे सही दा करम है कि असा जिंदा ही वधे हैं तुसा आशकों को सही दा जिक्र सुने दे ही वधे हैं। दुआ करो अल्लाह ताला अदब नाल एहतराम नाल खुशू फुजू नाल हजूर दी बारगाह च लब कुशाई करन दा मौका ही नत फरमावे।
ढेर अरसे बाद मैं मीर हजार खान की धरती ते हाजिर हाँ। अल्लाह करे मेरी यही हाजिरी होवे कि मेरा सच्चा नबी कबूल च करे। हुण मैं घड़ी दे मुताबिक देदा तो आदा इन्हें को कोई दर्द सुनावा ते हिजर सुनावा क्योंकि रात ढल गई है। लेकिन तुहाडी उम्र दे मुताबिक देदा तो दिल ते तो बुले शाह सुनावा ये तो अली हेक आख नोटी दे दादा दा सलाम चपड़ा दे घर लगा वाला जी पोजीशन ही बड़ी खड़ी है। स्टेज वाले बंदे नाराज हो बैठे सारे बुजुर्ग जेडे कांड दे हाथ रखे ने ओही कांडे बैठे तुसा तो माशाल्लाह अल्लाह तो को हुजूर दा सदका। देखो यार ही पेट मीर हजार खान कई रजाइए चोसन कई बाजार चोसन कई काम कार चोसन कोई कई मजबूरी चोसी कोई कई मसरूफियात चोसी चुम्मा तोड़े मुकद्दर को तो सही वक्त रसूल अल्लाह दी बस में बैठे हो तो सुभान अल्लाह आंखों चा तो फर्क नहीं पड़ता। बिना ताखीर मैं अपनी हाजरी दा आगाज मेरे जितने मशाख बैठे बुजुर्ग बैठे जी इज्जत माव जी मास्टर मलिक रफीक अहमद कल्लू साहब जनाब हाजी मलिक हफीजुल्लाह कल्लू साहब और जनाब डॉक्टर मलिक आबिद हुसैन कल्लू साहब मलिक आरिफ हुसैन कल्लू साहब मलिक मोहम्मद आसिफ हुसैन कल्लू साहब और मेजबान कल्लू बरादरी और सारे मीर हजार दे सारे सुन्नी हो एक बारी दुरूशी पढ़ो तो मैं अपनी हाजरी का आगाज बिला ताखीर शुरू करेंगे। सलातो सलाम अलैका या रसूल अल्लाह इबाल मेरे खान दे वो मुल्तान वाला पढ़ के वाले घर नहीं गए हैं माशाल्लाह बैठे हुए माशाल्लाह बड़ी गल है। नहीं मेरा कोई आशिक नहीं मेरा कोई आशिक नहीं हर कोई अपने यार दा आशिक है। हाय हाय बेदार अल्लाह करे सारे बेदार हो वे हैं बेदार फरीदी साहब इवें छिड़े सिंध वाल मैं छिड़ वैसा इवे छेड़ बैठा माशाल्लाह। हुण की पढ़ना है हिजर पढ़ना केड़ा बैठे हिजर ला हाँ जल तेरा रोवन दरू है माशाल्लाह जी ये सारे हिजर आले माशाल्लाह सर फरमेंदे के असा सारे हिजर आले हैं। चलो गल सोने दी करे ने अल्लाह तुहाडी नौकरी कबूल फरमावे। आ दर्द मंडदा दर्द मंदे के दर्द साज तुई सही आशिक सर साजे सही साढ़े हिस्से बैठे हुए दर्द मंदे के दर्द साज तुई मन गदाए गदा नवाज तुई जिवें दर्द वंडदा मदीने दा वाली दर्द नहीं सुन दे दर्द नहीं दे पे हो जिवें दर्द वंडदा मदीने दा वाली जिवें दर्द वंडदा मदीने दा वाली जिवें दर्द कई तू वंडाए नहीं जांदे जिवें दर्द वंडदा जिवें दर्द वंडदा मदीने दा वाली जिवें दर्द वंडदा मदीने दा वाली इवें दर्द कई तू वंडाए नहीं जांदे ए अपने ते अपने ए अपने ते अपने नहीं इस दर तू खाली कसम रब दी दुश्मन हटाए नहीं जांदे इस दर तू खाली कसम रब दी दुश्मन हटाए नहीं
ये दो घंटे जो सुभान अल्लाह एक सेकंड वाला ही गानी तुम्हारा विषय जी कुछ घबराए बैठे हो ना घबराओ राती जागे शेख सड़ोई राती जाग कुत्ते तैती उते दुखी सुखी रोटी खा के जाए रूड़िया सुते तैती उते मालिक दा दर मूल ना छड़ दे बावे पेंदे सौ सौ जुते तैती उते उठ बुलिया यार बना ले नहीं ते बाजी ले गए कुत्ते तैती उते नहीं ते बाजी ले मीटी बैठे हो याद बन दे मिलन दी नियत की बैठे हो सुबह लाख बना एक बारी इश्क दी मंजिल वे जाके तन जल वे सी पीछे आखड़ से सोनिया सही सोनिया या रसूल अल्लाह इश्क दी मंजिल किबला तर दे हाँ इश्क दी मंजिल में जाके तन जल वे सी पीछे आखड़ से मेरे तोले चल चल सकिया दे हार डाल वे सी पीछे आखड़ से सर चिटा सन सफन सफा सन डाल वे सी लग सकरात गई है ए मारवे सी पीछे आखर से जीवे दर्द वड़दा मदीने दा वाली जीवे दर्द वड़दा मदीने दा वाली इवे दर्द कई तू मनाए नहीं जान दे सदर तू खाली कसब रब दी दुश्मन हटाए नहीं दीवे दर्द वड़दा ठहर जा चल दे फरिश्ते ठहर जा कोई बैठा हो तो सुने ਮੈਨੂੰ ਦਰਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਾਇਓ ਲੇਕਿਨ ਤਵੱਜੋ ਕਰੋ ਠਹਿਰ ਜਾ ਜਲਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਠਹਿਰ ਜਾ ਗਰਬਾਇਤ ਮਲਕੁਲ ਮੌਤ ਕੇ ਜਾਨਮ ਬਬਰਤਾ ਨਬੀ ਨਮ ਰੁਖੇ ਤੋ ਰੂਹ ਰਮੀਦਨ ਨਾ ਦੇ ਹਮ ਠਹਿਰ ਜਾ ਅਜਲਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਠਹਿਰ ਜਾ ਕਹਿ ਨੀ ਬੈਠੇ ਬੰਦੇ ਕੀ ਕਰੀ ਜੀ ਏਡਾ ਵੱਡਾ ਸ਼ੇਰ ਬੁਆਲੀ ਕਲੰਦਰ ਦਾ ਪੜਿਆਈ ਸੁਬਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਮਿਲੀ ਕਲੰਦਰ ਏਡਾ ਸੋਹਣਾ ਏ ਜਰਾ ਤਾਰੀਫ ਕਰ ਕਲੰਦਰ ਅਦਾਏ ਹਾਦੀਆ ਏ ਜ਼ੁਲਫ ਤੋ ਕਰ ਮੁਲਕ ਦੋ ਆਲਮ ਬਤਿਹੰਦ ਯਾਲਮ ਅੱਲਾ ਕਿਸਰੇ ਮੂਹ ਤੋ ਦੀਦਨ ਨਾ ਦੇ ਹਮ ਠਹਿਰ ਜਾ ਅਜਲ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਠਹਿਰ ਹੋਵੇ ਕਰੋ ਕੀ ਬਾਤ ਹੈ ਹੋਵੇ ਸੁਬਾਨ ਅੱਲਾ ਹੋਵੇ ਕਰ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੋ ਨਾ ਤੇ ਉਹ ਸੁਣਦੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਆਦੇ ਜਿਹੜੀ ਨਾ ਤੇ ਉਹ ਸੁਣਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਹੀਂ ਆਦੇ ਤੁਸੀਂ ਮੈਂ ਇੱਕ ਸ਼ੇਰ ਨਾ ਤੋਂ ਹੋਰ ਪੜਦਾ ਤੁਸੀਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਿਹੜੀ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਚ ਅਦਬ ਹੈ ਤਵੱਜੋ ਕਰੋ ਔਰ ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਕੈਸਾ ਸ਼ੇਰ ਹੈ ਤਹਿਰ ਜਾ ਜਲਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਤਹਿਰ ਜਾ ਤਹਿਰ ਜਾ ਤਹਿਰ ਜਾ ਤਹਿਰ ਜਾ
میرے مصطفیٰ نو دعا لین دے دعا لین دے جنو تا گلے او بولو دعا لین دے دعا لین دے دعا لین دے میرے مصطفیٰ نو اے جنہ دے سانے میں اوناں نو دے سا जिन्ना दे साने मैं उन्हां नू दे सा इसा हर किसे नू फड़ाए नहीं जांदे जिवें दर्द वंडदा मदीने दा वाली जिवें दर्द वंडदा मदीने दा वाली इवें दर्द कई तू چراغوں سے نہ پوچھ کے باقی تیل کتنا ہے چراغوں سے نہ پوچھ کے باقی تیل کتنا ہے عاشق ساجد صحیح مہربانی چراغوں سے نہ پوچھ کے باقی تیل کتنا ہے نہیں سانسوں سے پوچھ کے باقی کھیل کتنا ہے نہیں سانسوں سے پوچھ کے باقی کھیل کتنا ہے پوچھنا تو کفن میں چین کتنا ہے کفن میں چین کتنا ہے دعا لین دے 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 میرے مصطفیٰ نو دعا لین دے دعا لین دے بسم اللہ کئی بندے سبحان اللہ والو آخ لو کے بیٹھے میں ایڈے تک کاری وشیر صاحب کچھ ہنجو دے ویلا ہی نہیں دے بیٹھے ناشے کیونکہ گل ویلے دی ہے بسم اللہ حضرت زہوری صاحب فرمانے نے آخری ویلے میری اکھیاں را تکڑا ہے تیرا تیرا تے کچھ نہیں جانا بھی سجڑا جے پا جاوی ایک پھیرا جانا وے سجنا جے پا جاوی ایک پھیرا جے سونا تو آ جاوی پردہ رہ جائے میرا سوکھا نکلے سا ظہوری جے ویکھ لواں مکھ تیرا سوکھا نکلے سا ظہوری جے ویکھ لواں مکھ تیرا تو آ لین دے میرے مصطفیٰ نو اے جنہ دے سانے میں اوناں نو دے سا اے جنہ دے سانے میں اوناں نو دے سا اے سا ہر کسے نو فڑائے نہیں جانے جیویں درد ونڈدا مدینے دا والی پورا مہینہ میلاد پڑیا ہے اج وی میلاد ہے لیکن ایک شیر معراج دا سبات فرماؤ اے جبرین پوچھیا شب وصل رب تو اے جبرین پوچھیا شب وصل رب تو اے جبرین پوچھیا شب وصل رب تو کیویں میں جگاواں تیرے مصطفیٰ نو کیویں میں جگاواں کیویں میں جگاواں کیویں
میں جگا تیرے مصطفیٰ نو اے جبریل پوچھیا شب وصل رب تو کیویں میں جگا کیویں میں جگا تیرے مصطفیٰ نو کہا رب کے تلیاں تے ون رکھ لبانو اے محبوب صدقے جگائے نہیں جا دے کہا رب کے تلیاں تے ون رکھ لبانو اے محبوب صدقے جگائے نہیں سمجھے یار تسی ہاں کدی دے کے اکبر کدی دے کے اصغر کدے تیر کھا کے کدے سر کٹا کے کدی دے کے اکبر کدی دے کے اصغر کدی تیر کھا کے کدے سر کٹا کے جیویں واد شبیر نے ہنی پائے ایویں وعدے کئی تو نبھائے نہیں جا دے جیویں درد وڑ دا مدینے دا والی جیویں درد وڑ دا توجہ کرنی ہے گل ویلے دی کرنی ہے پچھلی رات دریاں وچ آئی بیٹھو نیندر ویل بنائی بیٹھو حضور دی بارگاہ حاضری اپنی لوائی بیٹھو صحیح آکھے گولنے دے پیر توجہ ہوئے تو سناوا میرا ویر پچھلی رات مصلی بچھا کے منہ مدینے فرما کے میرا گولے دا تاجدار بیٹھا دا ہے جنہیں کلو برادری بیٹھیا دی او کدی ساڈے ویلے آوی چشمے سونے وہ کدی ساڈے ویڑے آئی کدی ساڈی گلی آئی کدی ساڈے ویڑے آئی کدی ساڈی گلی کہنی چس کوئی تھی سنو الف اگ لگی وچ سینے الف اگ لگی وچ سینے سینہ تپ کے وانگ تدور ہویا ایک لوکاں دیا میڑیا مار چھوڑیا دوجا سجن کیا تو دور ہویا شیشہ لیا سیخ سونے یار دے میں کر لے پیر ہزار والے ہو حضرت ایوب انصاری گھر سجا کے مدینے منہ فرما کے تلع البدر علینا دے ترانے پڑھ کے ایو کو جاندہ ہی کیا او کدی ساڈے کدی ساڈی گلی آئی کدی ساڈے ویڑے آئی کدی ساڈی گلی آئی سونے آئے تیرے آن دا ویلائے آ جا تیرے آن دا ویلائے آ جا
कदी साडे यकीनन आप हर आशिक के घर तशरीफ लाते हैं, मेरे घर में भी हो जाए चलागा या रसूल। रास्ते साफ बताते हैं कि आप आते हैं, क्या बात, लोग महफिल को सजाते हैं कि आप आते हैं, आंख रह रह के उठाते हैं कि आप आते हैं, उनकी आमद के पयामी है सदा के चौके फूल शाखों को हिलाते हैं कि आप आते हैं, कई कसा राह गुजर चांद सितारे सर्वे सब चमक कर ये बताते हैं कि आप आते हैं, चांद तारों में नसीब आज बड़ी हल चल है, हमें आसार बताते हैं कि आप आते हैं, आप आते हैं, क्या बात है, पाते हैं, लिखने को तो नाते, पहला थे आखिरी शेर, लिखने को तो नाते सबने लिखी ये नात नसीब, आफाकी है गिलानी पीर ने खूब कहा सुभान अल्लाह, मा अजमल का मा अहसन का मा अकमल का मा अजमल का मा अहसन का मा अकमल का किथे मेहर अली तेरी सना गुस्ताख यकीन किथे जा लड़िया तक के नबी अल्लाह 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 थक गए तो बस करिए जौके जो बैठे हुए नहीं डे आज थोड़े जे माशाल्लाह जे जौके बैठे थोड़े थोड़े नेड़े आवाज थोड़े जे माहौल बन रहे माशाल्लाह और कोई नहीं तक के नबी भैया तक के नबी क्या बात है तक के नबी कहे हर कोई हर कोई गल क्या बात है हो गए साहेब गुस्सा इवे हो तक के नबी खरे खरे तक के नबी अंबिया है राजी हुस्ने रूए तो तक के नबी क्या बात कर कहे हर कोई साहेब हुसन इवे होते कहंदा फिरे फलका दा चंद कहंदा फिरे फलका दा चंद अरशाद चे तवज्जो होए तो शेर पेश की दमत दे असरा दिशा कैसे खूबे असरा दिशा असरा दिशा असरा असरा दिशा फरमाया रब जिब्रील रख तलिया तिलक घुमण दे लई चुमण दे लई मिठड़े मिठे इवे हो दे नहीं समझे या शेर सुने तुसी असरा दिशा फरमाया रब سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام سبحان الله سبحان الله قل لي يا سبحان الله أسرى بشب فرما يا رب جبريل رك تليات لب غمر دلي چمر دلي مٹھڑے مٹھے ایوے ہو دے گیندا پھرے فلکاں دا چن عرشاں دے چن ایوے ہو دے گیندا پھرے فلکاں دا چن عرشاں دے چن ایوے ہو دے
ملکاں دا چند جو اقصاب وچ پر مقتدی کیا بات ہے ہوبے اقصاب وچ پر مقتدی آکھن پئے سارے نبی بکری آدا بکری توجہ کمال ہے بکری آدا نام مصطفی کیا بات ہے بکری آدا نام مصطفی آہا کیا بات ہے خوب ہے اقصا دے وچ بڑا مقتدی اقصا جان دے ہو نا اقصا مسجد جان دے ہو اللہ انہوں سلامت فرماوے اللہ انہوں پلیتا کو لو محفوظ فرماوے جنہ نبیاں سجدے کی تینوں دن آدھے سبحان اللہ ہی کہا سبحان اللہ کہا سب کیا بات ہے اللہ تعالیٰ صدقہ سیدنا ابراہیم علیہ السلام دی زبدہ بیت المقدس نو اپنی رحمتنا المحفوظ فرماوے نبی دے جوڑے ہیں دا صدقہ در سبحان اللہ کو میرا آج دی رات جو سرکار گئے نے اقصاوے چھے نمازے امامت کرائی نے نماز پڑھائی نے تو پہلے 124,000 پیغمبر آئے بیٹھے ہیں آئے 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 مزید آئے بیٹھے ہیں ہم پہلے کتے قبر آئے چھے تو سب بیٹھے ہو خبر آئے چھے آئے آئے سارے نبیان اللہ فرمایا اٹھو میرا آج دا دولہ پیانا ہے پہلے ہوتے مقتدی بڑھو پتہ لگے کہ امام کیڈا سونا ہے مولانا جامعہ دائیں جڑے ویلے آ بیٹھا ہے مشلہ امامتیں جلمن پا بیٹھا ہے آدم علیہ السلامی پچھو بیٹھن بیلا گزر گئے تھک کے بیٹھے ہو چاس گئے نہیں اور تسی میں میری حاضری پوری پہ ہون دیئے توجہ کر رہی ہے بھائی آگے لگتا صاحب آدم علیہ السلام پچھے شیس علیہ السلام پچھے ادریس علیہ السلام پچھے ابراہیم علیہ السلام پچھے دلے بیٹھا یوسف علیہ السلام آکھو سونا تمہیں آئے میرے کنوی پردے پہنے اللہ کہنی بیٹھے سونا تے موڑے کوئی نہیں چاہیے سونا تمہیں آئے میرے کلو پردے پائی بیٹھا ہے معلوم تھی آئے میرے کلو ڈھیر سونا ہے اچھا وال کو گل پوچھن دی ہوئے نا بڑیا کلو پوچھی دی جی میں سارا بیٹھے ماسٹر صاحب بیٹھے بھائی ساجد صاحب بیٹھے اولے اولے سیدنا یوسف علیہ السلام پوچھتے بابا آدم ایڈا سے کون آیا بیٹھا ہے بابیا کیا یوسف خاموش تھی اے او آیا بیٹھا ہے جڑا تیرا یوسف ہے میرا یوسف زمین گرم پہ لیٹے بلال سے پوچھ محمد کے عشق میں کیا سرور ہوتا ہے لا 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 انبیاء ہے راضی حسن دوبے تو کیا بات ہے ماشاء اللہ اسٹیج والے میرے بڑی تھا میں بیٹھے کیا بات ہے مولانا جامعہ دے انبیاء ہے راضی حسن روئے تو ہر ملک قربان زی حسن خوئے تو اور ہر حیرہ زی پیچے موئے تو خود خدا شہدہ زی گفت کوئے تو ہر جی فارسی سمجھ نہیں آئی بیٹ میر ہزارے آسان کر میں کے توجہ کرنی ہے اقصا دے وچ پر مقتدی آکل پہے سارے نبی بکری ادا بکری ادا بکری ادا نام مصطفی رب دے سجن ایوے ہو دل کہندا پھرے فلکا دا چل کہندا پھرے فلکا دا چل عرشاں دے چل ایوے ہو دل کہندا پھرے فلکا دا چل بیٹھے ہو کے باقی ہو اگے پڑھیے کے پاس کریے بلایا جنوں شاہ امم بلا کے دیتا جسنوں علم مرحب کھوے مرحب کھوے
کھا کے زخم خیبر شکم کیویں ہو دیا کہندا پھرے فلکاں دا چڑھ عرش دے چڑھ نہیں بستا شہر مدینہ اے مڈ بندے سے میں رول ویسا راجا صاحب راجا صاحب میں اینڈ تے آیا کھڑا کیونکہ کل ویلے دی کیونکہ ہن چند بھرا بیٹھے ماشاءاللہ سبحان اللہ چھٹی دیو انہاں نے نیند کرنی ہے دیوستا شہر مدینہ ہاں کیسے ہو بے راجا صاحب بیدار دے جڑے بیٹھن بیدار بیٹھن کھرے کھرے بیٹھن عشق رسول چترے بیٹھے ہاں میں کملا بولا میں شاید مرے بیٹھے نے تے عشق وچ کھڑے بیٹھے ماشاءاللہ دی حکمے بھائی جان دا قاری صاحب سیدھا منہ مدینے کرو تے حضور دی بارگاہ وچ عرض کرو رہی وس دا شہر مدینہ رہی وس دا شہر مدینہ رہی وس دا شہر مدینہ کیا بات مدینہ مدینے دی دنیا پئی کھاندی دنیا پئی کھاندی دنیا پئی کھاندی خیرات مدینے رہی وسدا شہر مدینہ کیا بات مدینے دی کیا بات مدینے سورج دا جدو مکدا ہے پد سورج دا جدو مکدا ہے گنبد خضرا تے جھکدا ہے ونجا حاضری دے دا ہے ونجا حاضری دے دا ہے ونجا حاضری دے دا ہے ہر روز سلامت چل ہورا خلد دعا
سب واسطے لیکن شیر تھوڑی اکھی واسطے قبلا تھوڑی اکھی واسطے جنیاں مدینے دی جدائی اچ روندیاں بیٹھیاں سیدنا بلال دی سنت ادا کرندیاں بیٹھیاں مدینے دی جدائی تے کوئی برداشت نہیں کر سکدا تواڈے واسطے شیر کہتے جی کیڑا شیر او میرے مرن دے بعد غازی کرے مولا کرم نوازی کرے مولا کرم نوازی او میری کبار تیرے ہے وسدی او میری کبار تیرے وسدی او میری کبار تیرے وسدی پر ساتھ مدینے دی میرے وعدے ہنجو دی نظر کلو برادری اونچی آواز تکبیر آواز قربان تھی کہ تسا بھی کرو چاہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری صدا خان مصطفیٰ جناب قاری شفقت رسول صاحب مہروی عاشق حسین ساجد سہی تھوڑی نظرے میں شیر ول پڑھدا لیکن علی حیدر نے کیا خوب فرمایا ہے تھوڑی نظرے سب دی نظرے انہاں اکھی دی نظرے جڑی حضور کو ویلا بیٹھیا نے دی علی حیدر ادا ہے الفا مہیا ہن گل چلا وڈی دیر لئی آن لو اللہ اللہ کیا بات ہے عمریاں بیت گئی یا رسول اللہ لنگ نہیں آیا لتی رہیے سیج بچھاون لو ماہی لنگ نہیں آیا لتی رہیے سیج بچھاون او میرے مرن دے بعد حجازی کرے مولا کرم نوازی میری کمبار تیرے بس دی برسات مدینے آون آون کی تو ماہی آون آون کی تو ماہی ستے بول نہ کی تو آون ایک اکھ میری بدرا لایا نوچھی لایا ساون سکھتی مرنا منا سکھتی مرنا منا ہر ساون میری اکھ نے لایا ساون کاری صاحب ہر ساون آگیا میں ہر ساون لوگ ایسا چار قدم تیرے چاول تر تر دے سفر بھی کہا سے ساڈا مول لگ گئے ساڈا مول لگ گئے سکھدی مرنا منا میں آخری کلا سکھدی مرنا منا میں سکھدی مرنا منا میں منت لے سو کے کہنا کرو وعدہ بلا صدے میں سو کے کہنا ساکن سبز محل دے منت لے سو کے کہنا کرو وعدہ بلا صدی میں سو کے کہنا اکی
ایوے رو رو تے مرسیو و جنا کرم کی توئی اکھی روندیاں گمائی بل رہے سو کے کہنا کیا بات کہنا کروا دا بلا صدیوے سکدی مارنا منا میں سکدی تو سنیک بیٹھے ہو میں اپنی گل کرے نا جنرل میرا سما کمینا بندہ بابو سلام تو گزر دے ہویا مواجا شریف دے سامنے سر جھکا کے حضور دی بارگاہ عرض کرے دے سائیں ایڈا لائق نہ ہو ایڈا لائق نہ ہو ایڈا لائق نہ ہو ایڈا لائق ایڈا لائق نہ ہو ایڈا لائق نہ ہو تیرا کرم حبیب ہزار کتھے میں کمینہ کتھے شہنشاہ مدینہ اور کتھے مواجا شریف کتھے میں کمینہ ایڈا لائق کتھے کیا بات ہے خوب ہے ناہم تیدا کرمی حبیبہ تیدا کرم تھی آسائیں میڈا جاگا نصیبہ ستے ہوئے گمائی مل جگرے سو کے کہنا ستے ہوئے گمائی مل جگرے سو کے کہنا اینا رو دیا اکھیاں کو صدیوے سو کے کہنا ساکن سبز محل دے منت لے سو کے کہنا کروا دے ہوئے سبحان اللہ کو یا بابِ ممائی اور رنگینی مینارے کہ تو لب سن نظرہ تیرے نوری نظارے تیرے روزِ پاک دی جالی چمنے سو کے کہنا کروا دا بلا صدنے سو کے کہنا فرمیشہ ڈھیر ہو گئی ہیں لیکن میری اپنی ذاتی دل لے کے ذاتی گالے ہاں ہویا کوثر سوالی بسم اللہ روضے دے مینار اجے تک بھلے نہیں ہویا کوثر سوالی عرضی سن سو کے کہنا اک در اپنے دا سک گر سو کے کہنا تو کر کے سہی اللہ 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 تو کر کے سہی صدرے سو کے کہنا کروا دا بلا حاجی صاحب گل پڑے فرمین لیکن میں نو یاد نہیں میں کدی پڑیا بھی نہیں بسم اللہ لیکن او دا متبادلے انہ اکھی دی نظرے انہ شاکان مصطفیٰ دی نظرے کلام تا میں آخری پڑھ چکا لیکن اس شاکان مصطفیٰ دا کوٹا بزید پورا ہوئے میری بخشش ہو ونجے تیری دید نتر سے بھی دل میں آمل رہ ہر دم تاگ مدیری تو میرا دم ہے تیری تیرے قدمہ وچ میرا سر میں
मजबूरी हुक्म मनना है आशिक आए ने सारी रात बैठे ने कहीं दिल न टूटे क्या दे आशिक दे शहरे मदीना होवे मदीना सुभान अल्लाह तो होवे वाले शहरे मदीना होवे रोजे दी चाहोवे शहरे मदीना होवे रोजे दी चाहोवे दिलड़ी गे मेरी आदी सोने दा ना होवे शहरे मदीना शहरे मदीना मदीना शहरे मदीना बाबू सलाम होवे मवाजा शरीफ होवे अखियां दे सामने अखियां दे सामने सोना सिद्दीक होवे अखियां दे सामने अखियां दे सामने सोना सिद्दीक होवे जन्नतुल पकी विच कब्र दी थां होवे आमीन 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 शहरे मदीना होवे कलब तवीले आखरी शेर किस्सा तमाम होवे जिंदगी दी शाम होवे जिंदगी दी शाम साडी सोने दे नाम होवे शफकत कफने उते सोने दा नाम होवे शहरे मदीना होवे रोजे दी छा होवे हाँ हाँ जी जी तुसी ते बड़े बादशाह हो अल्लाह तुहानु मदीने लै वञे उथां ही रह वञो असां फरमाइशां पढ़न करो ताकि आजाद हो वञो आपको हाजी मदीने चला गया मदीने हाजी हाजी अदाए मदीने दी अजान होवे मदीने दी अजान होवे मदीने दी अजान होवे मदीने दी अजान बुलंद करके मदीना मदीना क्या बात मुर्शिद राजी अली मुर्शिद राजी अली अजान होवे माह रमजान होवे सुनी होवे बेट मीर हजार दाते सोने दा मेहमान होवे अजय सुबाला ने भी आकीद वाल किस्मत कल्लू बरादरी सारे चले वजो मदीने शरीफ अल्लाह वास्ते हाजी आए अल्लाह वास्ते नु अपनी मां दा वास्ते मेहरबानी تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پتھر دے وچ ਕਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕਿਚੜ ਦੇ ਵਿੱਚ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕੀ ਕਰੀਏ ਸਰਕਾਰ ਦੇ ਬਾਜੂ ਨਾਸਿਰ ਸਾਡਾ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਸਾਰੇ ਪਰੇ ਪਰੇ ਵਾਲੇ ਵੱਗਦੇ ਨੇੜੇ ਨੇੜੇ ਵਾਲੇ ਬੈਠੇ ਤੇ ਅਸੀਂ ਬੜਾ ਦੂਰ ਜਾਣਾ ਹੈ ਤਰਸ ਕੀਤਾ ਕਰੋ ਪਰਦੇਸੀਆਂ ਦੇ ਜਿਵੇਂ ਅੱਜ ਬਾਦਲਾਂ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਆਈ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੀ ਰਹਿਮਤ ਦੀ ਬਾਰਿਸ਼ ਵੀ ਆਈ ਹੈ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੈ ਸਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਸੁਣੇ ਨਾ ਪਰ ਮੈਂ ਹੱਥ ਜੋੜੀ ਖੜਾ ਹੋ ਸੀ ਆਖਰੀ ਮੋਰ ਬਈ ਫਰਮਾਇਸ਼ ਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਰਿਹਾ ਵੀ ਹੈ ਜੀ ਹਾਜੀ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਸਾਹਿਬ ਹਾਜੀ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਹਾਜੀ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਹੈ سبحان اللہ نہیں آخو ڈائریکٹ خدا بخش بیٹھے
جھومدہ بیٹھے تھے سبحان اللہ آدھا بیٹھے ہو تک ٹھیک آدھا بیٹھے پی میرے امام محمد رضا کیا خوف نہ کر تو اے رضا تو تو ہے عبد مصطفیٰ تیرے لیے امان جی ان کیڑی فرمائش ہے حکم کرو جلدی دسو اویس کرنی تیری محفل دے پڑھ سا وعدہ ہو گیا ایک گھنٹہ سالم وعدہ ہو گیا تو دا بیدار ہے پر پرانا ساڈا یار ہے اج ساڈا مددگار ہے پر انہاں نال نبھاون دے ویندی تو ہے پئی جا تہاڈی جی جی ایک شیر نہ دا بسم اللہ پر تہاڈی چپ تو صدقے میرے سفر تو صدقے ویندی تے اوے پئی ہے ویندی تے اوے پئی ہے باد صبا مدینے ویندی تے اوے پئی ہے باد صبا مدینے ڈکیاں دا ہار چائی ون ڈکیاں دا ہار چائی سنی آئی دے سنگے میں دیتا ہوں میں پئی ہیں چنگا بنی مدینے حضور دی بارگاہ عرض کری سونے یا امیر نمار ہے دولت دا تے غریب دا مار مدینہ مدینے تو سب کچھ بنیا جانا دی جان مدینہ کری کرم کریم ہاتھ ویلے رہ برد زبان مدینہ میں مکدی گال امین مکامہ سادا دین ایمان مدینہ لکھا پڑھوں نماز پڑھوں سرور کھانی کوئی ایک تٹی پمے سجدہ یادا مدینہ ضرور ویسو یار مدینہ ضرور ویسو سجدہ دا مدی یہ کلام میں پورا یاد ہے لیکن حکم نے آئے یہ دن رات یا آنکھیں جنم کس لیے یہ دن رات یا آنکھیں جنم کس لیے ہیں ہے غم خار یا کا تو غم کس لیے یہ دن رات آنکھیں جبریل چوم اللہ خود بھی فرماتا ہے جبریل چوم آجن کی تلی جبرائیل چمے تے چمے پائر اتمولی خاموش ہے سننی چا چومے تو والوں دے نال اللہ فرمایا گھر میں آنی دائے مابو میرا ستا پی آئے کنڈی نہیں کھڑکا منی آواز بھی نہیں دینی لا طرف وسواتا کم پر لے چلنا ہے کلیاں چھوڑ کے نہیں جانا سبحان اللہ آمر دیو صحیح جبریل آکھیا سیاں کنڈی باندے حالانکہ جبریل کوئی کنڈی آندا کوئی دروازے آندا کوئی چھتا نہ محتاج دا کوئی نہیں سدرا تو آندا ہے آسمان بھی کراس آئے ہائے ہائے بیٹھی کہ جڑے ویلے حضور دی بارگاہ چ آیا ہے ادب مصطفیٰ خدا جبریل نو سکھے دا پے مولوی کڑے پاسے ویسے جڑے پیا دا پے آئے ہائے جبریل کنڈی نہیں ہلاونی آواز نہیں دینی لا ترفعوا اصواتكم فوق صوت النبي اچھی آواز نہیں کڈنی اگے نبی آئے مولا کے کرام اللہ فرمائے اندر داخل ہو میرا محبوب ستا پیا ہے تینو سارا بنائم نور دا نور جلال ہوندا ہے تیرے لب بنائم کافور دے کافور ٹھنڈا ہوندا ہے اج دی رات واسطے تیرے لب بنائم ہی تیرے نبی ستا پیا ہے تے تو پھر جھک پھر چم
چمن والے سبحان اللہ آخو واہ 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 عاشق حسین ساجد صاحب اصل تے مہربانی لیکن تیری فرمائش تو صدقے یا اے جبریل چومو آج ان کی تلیاں اے ہے اے جبریل چومو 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 آج ان کی تلیاں تیرے لبن محترم کس لیے یہ دن رات آنکھیں قانون چلتا پیا توجہ کرنی ہے ہاں گناہگار بولے ہے کون اب ہمارا گناہگار بولے شیر وال پڑھو تھوڑا کیا حکم ہے بیدار ہو گئے ہو بیدار ہو گئے ہو جیو جیو اللہ کرے حضور دی زیارت نصیب ہونے ماشاءاللہ او لوگ بھی ڈٹن میں جڑے سیاسی تڑپ رکھ دے سماجی تڑپ رکھ دے کیسے لوگ بیٹھن حضور دی تڑپ رکھ دے سائیں دی سائیں اے جبریل چومو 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 چومے اس نا جی بیت المامور دا خطیب ہے دیکھا تا صحیح بندی کیا ہے ہوں یوسف خوہ وچ کوئی مشکل ہوئی تا دسا تخت تلے تخت جنت یوسف علیہ السلام خود نہیں گئے پیغمبر دی عزت کا سوال ہے اللہ فرمایا یوسف چھوڑ سی طرح جنت دی تخت گلنا تلے تخت میرا یوسف ہی آتا ہے جڑے مولوی آتے نا یوسف علیہ السلام نے بھیرا کھوڑے سڑ دیتے بے ادبی کرے انج نا جڑے لے انہاں سٹے ہیں نا یہ تے ایک امتحان ہے نا تے اللہ فرمایا جبریل کتے ہو کہ میں سدرہ تے جلدی کر بھراواں چھوڑ دیتا ہے سجنا چھوڑ دیتا ہے رسی کٹیج گئی ہے پیغمبر خود ہی مسافت طے نہ کرے جنت جو تخت پہلے میں قرآن بھی سنے نا پر چھٹی دیو کھاری وے نا پردیسیاں تہنوں تو ہن جاگ لگی ہے اصلی جاگ لیکن توجہ کرنی ہے ایک ویری او وی ہا جڑے ویلے اسماعیل علیہ السلام دی گردن دے پیغمبر چھری رکھی بیٹھے نا تے جلال وچ آیا ہے نا اللہ فرمایا ہن میرا پیغمبر جلال وچ تے جبریل جلدی کر چھری وال ہی نہ کٹے ہائے ہائے مولا آپ تا منگے ہی آپ تا منگے ہی آپ تو منگی اڑے نا بے اعتراض کے اللہ فرمایا منگیا تو ایسے یار کو ازمایا تو ایسے وچ جو نور مصطفیٰ ہے بیٹھے کوئی نہیں ہے چھری وال ہی نہ کٹے جبریل آدھے ڈٹھا زور لگے مولے سدرا تجھے لے آیا نا ہوئے اجا چھری وال ہی نہیں کٹا میں پہلے تمبا جنت جو کہنا ہے آدھے پیش کر دیتے میں فدائی نہ ہو بزے بن عظیم حضور پچھا جبریل چمیا جو مزہ ہے کہ کہنا نہ جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی تلیوں میں دیکھا اے جبریل چومو آج ان کی تلیاں
جبریل چومو آج کتلیا تیرے لبن مو درم کس لیے ہے یہ دن رات آشق سے ساجد آپ ہی چوڑنا بندہ ہے کلامی چوڑنا سن دے لیکن میرے بھائی آج اللہ دیتے صاحب دا حکم آخر نو شیر مولا حسین دے اسلام دی بقا ہے شہادت حسین دی کیا بات ہے صحیح تسی سن سو جی ہر ایک دا واسطہ روگ نہیں اسلام دی بقا ہے شہادت حسین دی ممنون ہے خشر تائیں شریعت حسین دی اسلام دی بقا توجہ ہوئے تو ایک شعر دینا توجہ ہوئے تو ایک شعر دینا حکمال بھی نہ دے جنت نو تول کے جنت نو تول کے پچھے جے کوئی بدول تو قیمت حسین دی پچھے پچھے جے کوئی بدول تو قیمت حسین دی سر نو کٹا کے چل گیا نیزے دی نوک دے قرآن کر رہا ہے تلاوت حسین دی جڑے لوگ حسین بادشاہ نو باغی ادر ماز اللہ انہاں واسطے شعر ہے روزے نمازاں حجاں زکاتاں تیرے منہ تے مار سن روزے نمازاں حجاں زکاتاں تیرے منہ تے مار سن جے کر ہے تیرے دل وچی عداوت حسین دی اسلام دی اللہ حاضری قبول فرماوے اللہ سونی سچی محفل قبول فرماوے مصطفیٰ پڑھو جا مصطفیٰ رحمت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بزم ہدایت پہ جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا اس نبی کی ولادت پہ لاکھوں سلام شمع بزم یا الہی صدقے آل رسول اصحاب رسول آمد رسول یہ سلام ہے آج جانا ہو قبول آمین یا رب تو کریم یا رب تو کریم یا رب تو کریم صحیح دعا یا رب تو کریم و رسول تو کریم صد شکر کے ہستے میاں نے دو کریم تو کریمی من کمینا تو کریمی من کمینا تو کریمی من کمینا تو کریمی من کمینا بردائیم ولے کے از لطف شما پروردائیم زی رحمت کو نظر بر حال زارم یا رسول اللہ غریبم بے نوائیم حاد سارم یا رسول اللہ زی داغ ہجر تو کے دل فگارم بہار سچ چمندر سینہ دارم یا رسول اللہ تو ہی مولا من آقا من والی جان من تو ہی دانی کے جست و کس ندارم یا رسول اللہ دم آخر نمائی جلوہ دیدار جو میرا
سے لطف تو ہمیں امیدوارم یا رسول اللہ یا رسول اللہ محفل سجا کے موسم دے حالات سامنے رکھ کے ساری رات نیندر ویل بنا کے سونا عشاء پڑھ کے منگتے بیٹھن چولی سدھی کیتی بیٹھن ہن خالی ہاتھ چھئی بیٹھن آس تیری رحمت دلائی بیٹھن دیدا مدینے والے محمد تو چھئی بیٹھن اساں سن دے ہوں قدیمن حدیثن غریباں دے ویڑے وسے دے محمد جنہ نیندر ویل بنائیے انہاں دی جھولی اچ رحمت پاؤ کوئی بے اولاد تے اولاد دیو کوئی بیمار تے شفا دیو کوئی وچھڑ گئے ملا دیو کوئی رس گئے بنا دیو تڑپ دے کہیں دا دل رو دین کہیں دیا یکی تا مدینہ دکھا دیو توڑے اگے کوئی دیر نہیں پراتی آئے کھلے دی دولا دا صدقہ ملاد والے دولا دا صدقہ اینا براتیاں نو مدینہ مکہ مکہ مدینہ دی حاضری نصیب فرما دیو ایک اللو برادری نے اپنے غلام ہون دا ثبوت دیتا ہے صدقہ بلال دی غلامی دا صدقہ اویس کرنی دی غلامی دا صدقہ صدیق اکبر دی صدا کردا اینا دے منگڑ دی دیر ہوئے تیرے دے مر دی دیر نہ ہوئے سائی کرم فرمائی کوئی بیمار ہے شفا دے وی اللہ سنیا بزرگ آخیا میرا بیٹا گنگا ہے ایستا بلیندا ہے کرم فرما نبی دی بولی دا صدقہ اون دی گوئی گویائی او دا بولن او دی زبان او طاقت دی نیت فرما دیگر کئی کئی دی خواہش دعا واسطے ہے تو علیم و بذات صدوری کریما سادا منہ نہ دیکھی محمد منہ دا صدقہ جگر کو شہ بطول دا صدقہ جے اکبر سمان جوان پتر قربان کیتا اس حسین دے حوصلے دا صدقہ جے معصوم علی اصغر جیسا پیگے جھٹی دا دتا او دے حوصلے دا صدقہ جے نیزے دے قرآن پڑھیا اس تلاوت دا صدقہ جڑی سیدہ زینب اپنے ویر دا ساتھ نبھیندی رہی شام تک پیدل ٹردی رہی امام سجاد دے نال ساتھ دے دی رہی مولا علی بادشاہ دی تھی دا صدقہ سڑیا دیاں دی خیر جڑی حسین دی ماں کربلا دے آکے دوپٹے نال او کربلا دی دھرتی صاف کرے دی رہی اس ماں دی پاک چھولی دا صدقہ سڑیا ماما دی خیر اللہ سنیا حاضرین دی جو خواہش جائز پوری فرما مدینہ شریف دی حاضری جی عابد حسین سہیں صحت دے ہو صدقہ امام زین العابدین بیمار دا سیدنا امام زین العابدین بیمار دا قبلہ عابد حسین نو صحت دے ہو انہاں دے ہتھاں وچ صحت دے ہو پیراں وچ صحت دے ہو دل وچ طاقت دے ہو ماسٹر صاحب حاضرین جتھے کھڑے میں کمی نہیں قابل نہیں ہوں انہاں نیک لوگاں واسطے منگا جوڑا پتراں دا میزبان نو جوڑا پتراں دا کیڑا خوش نصیب اے میں پھر چکائی کھڑے اپنا نام رسول اللہ دے میزبان وچ لکھائی کھڑے ہن پتر کھڑا منگ دے بھلا حضور دی بارگاہ وچ کوئی دیر اے کوئی دیر نہیں اے جتی کھڑن آج دی رات صدقے ایک رات مدینے انہیں گن سکتے ہیں انہیں کھڑ کے درود و سلام پڑھیں میرے سارے سجن ایک ایک دنا گنا تو تا جان دے انہ دی اماما دی خیر انہ دے باپ دی خیر انہ دے ویر دی خیر انہ دی اولاد دی خیر بیٹ میر ہزار دی خیر پنجاب دی خیر پاکستان دی خیر نبی دی ہر ایک غلام دی خیر کلو برادری دی خیر کی منگا بیدار صاحب کی منگا کس انداز دی منگا مونی لائے میرا بن منگیا جی تو دے دے ربا کی جاندہ ہے تیرا عدل کرے تے تر پر کمبن اچھیاں شانہ والے فضل کر
ਸਾਰੇ ਤੇ ਬਖਸ਼ੇ ਜਾਵੇ ਲਖਾਂ ਮੈਂ ਵਰਗੇ ਮੂੰਹ ਕਾਲੇ ਇਲਾਹੀ ਤਾਬਾ ਅਬਦ ਆਬਾ ਆਸਤਾਨ ਯਾਦ ਰਹੇ ये आसरा है गरीबों का बरकरार रहे बेहरमत सैयद मुर्सलीन बेहरमत सैयद मुर्सलीन वो कभी आए ना मेरे घर चल के हमेशा गुजारी जिंदगी मैंने जल के मौत पर मेरी अगर वो आए ये कह देना अभी सोया है तुझे याद करके सल्लल्लाहु ताला जीत चाचा फौतन वाला सभी अल्लाह सोना सज्जन टुर गए शला कब्रें च हजूर दी ज़ियारत नसीब होने बेदार साहब दे चाचा जी भाई जान जिना जिना दे सज्जन टुर गए कब्रें च चले गए शला कब्रें च हजूर दी ज़ियारत नसीब होने जेड़े जिंदा हैं उम्र च बरकत हो आमीन ਜਿਹੜੇ ਬੱਚੇ ਨੌਜਵਾਨ ਜਿੱਤੀ ਆਏ ਅੱਲਾ ਸੁਣਿਆ ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦਾ ਸਦਕਾ ਸਭ ਦੀ ਨੌਕਰੀ ਕਬੂਲ ਅੱਲਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਕੋਈ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸੈਯਦ ਮੁਰਸਲੀਨ ਬਿਹਰਮਤ ਸੈਯਦ ਮੁਰਸਲੀਨ ਬਿਹਰਮਤ ਸੈਯਦ ਮੁਰਸਲੀਨ ਬਿਹਰਮਤ ਸੈਯਦ ਮੁਰਸਲੀਨ بحرمت سيد المرسلين يا أرحم الراحمين ارحم يا أرحم الراحمين ارحم وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه محمد وعلى آله وأصحابه اجمعین اے سبز گنبد والے منظور دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا میں قبر تیری میں قبروں گا جب تنہا امداد میری کرنے آ جانا رسول اللہ میں قبریں تیری میں گھبراؤں گا جب تنہا امداد میری کرنے آ جانا رسول اللہ روشن میری تربت کو للہ ذرا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا مجرم ہو جہاں پھر کا میں شرم برم رکھنا ہے مجرم ہو جہاں پھر کا میں شرم برم رکھنا رسوائے زمانہ ہوں دامن میں چھپا لینا منظور دعا میری مقبول دعا کرنا جب وقت نظر آئے دیدار عطا کرنا دیدار عطا کرنا دیدار عطا کرنا بحرمت سید المرسلین دیدار عطا کرنا الہی بحق کے بنی فاطمہ کہ برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی اور قبول منو دست دامان آل رسول صلی اللہ تعالی علی خیر خلقی و نور عرشہ و زینت فرشہ محمد و علی و صحبہ اجمعین مبارک حاضرین کو میزبانہ کو کلو برادری کو بیدار فریدی کو عاشق حسین ساجد کو